الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. قال النبي صلى الله عليه وسلم ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحببته أو كما قال صلى الله تعالى عليه وسلم. تینوں دسیا نہیں کسے کملیا ہوئے نہیں ساریاں راتاں سون دیاں. تینوں دسیا نہیں کسے کملیا ہوئے نہیں ساریاں راتاں سون دیاں.
ساری عمر تو پاپ کمائے نے کچھ راتاں پاپ نو دھون دیاں ایویں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں رب اگے رون دیاں او دی رحمت دا دریا وگدا او دی رحمت دا دریا وگدا کر کوششاں غوطے لون دیاں دل سو گیا وانگ اے مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیاں نبیاں تے شہیدان دیاں صفا بن سن سوچ سوچاں وچ تو کھلون دیاں وچ جنت دے جنت بھی بھول جانی جدوں نبی نال ملاقات ہون گیاں وچ جنت دے جنت بھی بھول جانی جدوں نبی نال ملاقات ہون گیاں کیسا منظر جنت چ ہوے گا اوے جدوں حوراں نغمے گاون گیاں انہاں اکھیاں دا اودوں مل پینا جدوں رب دا دیدار کرون گیاں مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام کائنات امام اعظم رہبر اعظم مرشد اعظم سید ولد آدم پاک بازاں دے امام سدرۃ المنتہا دے مہمان سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے واجب الاحترام بزرگوں بھائیوں دوستوں پردے اندر تشریف فرما اسلامی روحانی ماں اور بہنوں دو چیزاں بڑیاں ہی قیمتی نے جیڑیاں ہر بندے نو نصیب نہیں ہوندی ہر بندہ ان دو چیزاں نو حاصل نہیں کر سکتا اللہ دے کچھ خاص بندے نے اللہ دے کچھ پیارے بندے نے جنہاں نو اللہ پاک کو دو چیزاں نصیب کر دے جنہاں لوگاں نو وہ دو چیزاں مل جان حاصل ہو جان انہاں لوگاں دے نصیب اور مقدر دی کیا ہی بات ہے انہاں دے نصیب قابل رشک نے وہ دو چیزاں کیڑیاں نے سب تو پہلی چیز ہے قرب الہی اور دوسری چیز ہے محبت الہی اللہ دا قرب تے اللہ دی محبت دو چیزاں ایسیاں نے جڑیاں ہر بندے دے کول نہیں ہوندیاں اللہ دے کچھ پیارے کچھ خاص بندے ہوندے نے جڑے محنت کر کے کوشش کر کے یہ چیزاں حاصل کر لیں لیکن چاہت تے خواہش ہر بندے دی ہے کیوں جی جمعہ پڑھن واسطے آئے ہیں کیوں آئے ہیں تاکہ اسی اللہ دے قریب ہو جائیے اللہ ساڑھے نال پیار کرے روزے داراں روزے رکھے ہوئے نے نمازی نماز پڑھتا ہے مقصد یہ ہوئی ہے کہ اسی اللہ دے قریب ہو جائیے اسی اللہ دی محبت حاصل کر لئی ایک نسخہ ایک فارمولہ ایک کلیہ میں توڑے گوش گزار کر دینا جڑا بندہ اس کلیہ نو اپنا لے جڑا بندہ اس فارمولے تے عمل کر لے انہوں یہ دونوں چیزاں نصیب ہو جانا صحیح بخاری اندر حدیث ہے کتاب الرقاق اندر راوی دا نام ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث قدسی ہے فرمایا اللہ پاک فرماندے نے وَلَا يَزَالُ عَبْدِي يَتَقَرَّبُ إِلَيَّ بِالنَّوَافِلِ حَتَّى أَحْبَبْتُهُ
اللہ پاک فرماندے نے کہ بندہ نفلی عبادت کرتا رہندا ہے نوافل پڑھ پڑھ کے نفلی عبادت کر کر کے میرے قریب ہوندا رہندا ہے، ایک وقت آندا ہے کہ میں اس بندے نال محبت کرن لگ جانا، وہ بندہ میرا محبوب بندہ بن جاتا ہے، میرا پیارا بندہ بن جاتا ہے۔ اور اللہ دی محبت یہ کوئی چھوٹی چیز نہیں، اینو معمولی نہ سمجھو، پوری کائنات دے وچوں سب تو قیمتی اگر کوئی خزانہ ہے، دو جہانہ اندر ایڈی قیمتی کوئی شے ہے ہی نہیں جڈی قیمتی اللہ دی محبت ہے۔ اللہ سانو سب نو نصیب فرمائے۔ ساڈا کوئی محبوب ہوئے نا تے اسی کہنے ہیں جی میں تے اپنے محبوب دے اشارے تے چلاں، جی میں تے اپنے محبوب واسطے چند تارے توڑ کے لائے آواں، میں تے اپنے محبوب دے اشارے تو جان قربان کر دیں۔ اس ساریاں گلاں اسی کرنے ہیں اپنے محبوب دے بارے، حالانکہ اسی کر کچھ بھی نہیں سکتے، گلاں ہی نے نا، گلاں ہی نے، کر تے کچھ بھی نہیں سکتے، لیکن او خالق کائنات ہے، او ہر چیز تے قادر ہے، جنوں او اپنا محبوب بنا لوے تے پھر خود سوچو بھی او کی کر سکتا ہے۔ اسی اپنے محبوب دے اشارے دے منتظر ہونے ہاں کہ ساڈا محبوب اشارہ کرے تے اسی جان نچھاور کر دئیے، تے جڑا بندہ اللہ دا محبوب بن جائے پھر او جدوں بھی دعا کرے اللہ کدی او دی موڑن لگیا نہیں، اللہ پھر او دی کدی نہیں موڑدا۔ جنوں اللہ اپنا محبوب بنا لوے ہو ہی نہیں سکتا کہ اللہ او دی موڑ دے یا رد کر دے، لیکن پہلے کچھ کرنا پائے گا۔ کرنا کی پائے گا؟ نفلی عبادت دا سانو اہتمام کرنا پائے گا۔ اللہ سانو نوافل پڑھن دا ذوق شوق پیدا فرمائے، آمین۔ کئی مولویاں دی سمجھ نہیں آندی جڑے گل کر دیندے نے نا کہ نفلاں دی کڑا پوچھ ہونی، نفلاں دی تے پوچھ نہیں ہونی، سنتاں دی تے پوچھ نہیں ہونی، سوال ہی نہیں ہونا انہاں دے بارے۔ بھائی جانو گل ٹھیک ہے، اگر سوال نہیں ہونا تے دا مطلب کی گل ہے بھی پڑھنا ہی نہیں چاہیے، ایویں دی گل کر کر کے لوکاں نو ایڈا دور کر دیتا کہ ہن نفلی عبادت دا تصور ہی ختم ہو گیا۔ ہن بندے ادھروں نماز کھڑی ہوندی ہے زور ٹائم، ادھروں مسجد آ جاندے نے، کسے بندے نو پہلیاں سنتاں دی فضیلت اہمیت دا پتہ ہی نہیں، کیونکہ اسی قوم نو دسیا ہی ہے کہ سنتاں دی کڑا پوچھ ہونی، تے نماز تو 5 منٹ بعد انج لگدا ہے جویں مسجد چ جماعت ہوئی نہیں، انج سلام پھیردیاں نال بندے باہر ہو جاندے نے۔ کیوں؟ کیونکہ اسی قوم نو پٹی ہے پڑھائی بھی نفلاں دی کڑا پوچھ ہونی، پوچھ نہیں ہونی تے دا مطلب ہے بھی پھر پڑھنا ہی چھڈ دئی۔ جمعہ ٹائم مسجد جگہ نہیں ملتی، تراویہ ٹائم ایک صف تو بندے ودے نہیں، وجہ کی ہے کہ سانو نفلی عبادت دا شوق نہیں۔ شوق کیوں نہیں؟ کیونکہ قوم نو سبق یہ دتا گیا بھی تراویہ دی کڑا پوچھ ہونی۔ جمعہ ٹائم 400 بندہ 500 بندہ، اعتکاف ٹائم 6 بندے، کیوں؟ کیونکہ دسیا ہی قوم نو یہ گیا بھی اعتکاف تے نفلی عبادت دی کڑا پوچھ ہونی۔ بھائی جان نفلی عبادت دے نال بندہ اللہ دے قریب ہو جاندا ہے، بندہ اللہ دا مقرب بندہ بن جاندا ہے، بندہ اللہ دا دوست بن جاندا ہے، تعلق باللہ ہو جاندا ہے، رجوع اللہ ہو جاندا ہے، بندہ اللہ دے نال دوستی تے اللہ دے نال تعلق بنا لیندا ہے۔ اسی اس پاسے توجہ ہی نہیں کرتے، اسی سمجھنے ہیں کہ بس فرض پڑھ لے تے ٹھیک ہے بھائی جان، فرض پڑھ لے تے ٹھیک ہے، لیکن اگر تسی شریعت دا مطالعہ کرو تے اسلام نے سانو ہر مشکل دا حل نفلی نماز دسیا، ہر مشکل دا حل۔ اس وقت میرے سامنے جننے بندے بیٹھے نے، کوئی بندہ ایسا نہیں جنہوں کوئی مشکل تے کوئی دکھ نہ ہوئے، ہر بندے نو کوئی نہ کوئی مشکل، کوئی نہ کوئی پریشانی، کوئی نہ کوئی دکھ ضرور ہوندا ہے، لیکن جننے بندے آ کے بیٹھے ہو ہر مشکل دا حل نفلی نماز، ہر دکھ دا مداوا نفلی نماز۔ ویکھو نا میں تانوں چند ایک مثالاں دینا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا بھی اگر بارش دا قحط پہ جائے، بارش نہ ہوندی ہوئے، بارش رک جائے، بند ہو جائے تو پھر کی کرنا چاہیے؟ کیوں جی دلیے دیاں دیگاں لانیاں چاہیے نے، چھت تے چڑھ کے اذاناں دینیاں چاہیے نے، یہ بھی ٹھیک ہے، صدقہ کرو، خیرات کرو، اللہ دے بندیاں نو کھلاؤ، لیکن جو شریعت نے دسیا وہ سانو نہیں پتا۔ نبی پاک علیہ السلام نے تعلیم دیتی ہے کہ اجتماعی طور تے کھلے میدان دے اندر نکلو، صلاۃ الاستسقاء دے نام تے جا کے 2 رکعتاں نفل نماز پڑھ کے اللہ دے سامنے گڑ گڑا کے دعا کرو گے تے اللہ 2 رکعتاں نفل دی برکت نال رحمت دی بارش نازل کر چھڑے گا۔ سورج گرہن ہو جائے، چاند گرہن ہو جائے، بندے پریشان ہو جاندے ہیں۔ کیوں جی؟ بندے پریشان ہو جاندے ہیں کہ بڑی پریشانی بن گئی جی، سورج گرہن ہو گیا، دن دے وقت ہی اندھیرا ہو گیا،
بندے پریشان ہو جاندے نے، سانو شریعت نے اس پریشانی دا حل کی دسیا ہے۔ صلاۃ الکسوف اور صلاۃ الخسوف دے نام تو سانو لمبی نفلی نماز دسی ہے، جدا ایک خاص طریقہ حدیث پاک اندر موجود ہے، یعنی سانو اس پریشانی دے موقع تے بھی نفلی نماز دا سبق دیتا گیا۔ ویکھو نا، بندہ کوئی کام کرنا چاہتا ہے، کوئی بندہ کاروبار شروع کرنا چاہتا ہے، کوئی بندہ دکان پانا چاہتا ہے، کوئی بندہ اپنے بیٹی بیٹے دا رشتہ کرنا چاہتا ہے، یاراں بیلیاں نال مشورے کردا جی میں بڑا پریشان ہاں، سمجھ نہیں آ رہی میں کی فیصلہ لواں، میں ڈبل مائنڈڈ ہاں، مینوں سمجھ نہیں آ رہی کہ میں کی فیصلہ لواں۔ شریعت کہندی ہے پریشان ہون دی ضرورت نہیں، 2 رکعتاں نفلی نماز پڑھ، 2 رکعتاں صلاۃ الاستخارہ پڑھ کے دعائے استخارہ پڑھ کے اپنے رب نال مشورہ کر لے، جو تیرے حق اندر بہتر ہوئے گا اللہ اوویں کر چھڑے گا۔ ہر موقع تے سانو نفلی نماز نال جوڑے، کوئی پریشانی آ جائے، کوئی مشکل آ جائے، فرمایا 2 رکعتاں صلاۃ الحاجہ دے نفل پڑھ کے اپنی پریشانی اللہ دے سامنے رکھ دے، اللہ تیری پریشانی دور کر چھڑے گا۔ فرمایا ساری زندگی گناہ کیتے نے، ساری زندگی پاپ کیتے نے، 2 رکعتاں نفل پڑھ کے صلاۃ التوبہ دے نام تے اللہ کولوں توبۃ نصوحہ کر لے، اگوں نہ کرن دا وعدہ کر لے، اللہ تیری ساری زندگی دے گناہاں نوں نیکیاں اندر تبدیل کر چھڑے گا۔ نفلی نماز جڑ جاؤ نفلی نماز دے نال۔ ہر بندہ دکھی دل لے کے پھردا ہے، بے قرار دل لے کے پھردا ہے، کیوں؟ کیونکہ نماز پڑھن دا ساڈا ذوق نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سنن ابی داؤد اندر میرے پیغمبر بیٹھے بیٹھے پریشان ہو جاندے، دل مضطرب ہو جاندا، بے قرار ہو جاندا، آپ فرماندے یا بلال ارحنا بالصلاۃ، بلال اٹھ کے اذان دیو، نسی نماز پڑھیے تاکہ ساڑھے دل نو راحت تے سکون محسوس ہو جائے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا، مسند احمد اندر آندا ہے، آپ نے فرمایا میرے تو پہلے جننے انبیاء آئے جدوں گھبرا جاندے سن، پریشان ہو جاندے سن تے اللہ دے حضور نفلی نماز پڑھیا کردے سن۔ اے جڑا رمضان المبارک دا مہینہ ہے نا، یہ ساڈی نوافل دی پریکٹس کران دا مہینہ ہے۔ نماز تراویح دسی گئی تاکہ اسی نفلی عبادت دے نال جڑ جائیے، اعتکاف دسیا گیا تاکہ ساڈا مسجد دے نال تعلق جڑ جائے، ساڈے اندر نفلی عبادت دا ذوق شوق پیدا ہو جائے۔ لیلۃ القدر دی رات سانو عبادات دسیاں گئیاں، کیوں؟ تاکہ ساڈا تعلق نفلی عبادت دے نال مضبوط ہو جائے۔ تو میں انشاءاللہ انتہائی اختصار نال خطبے دے وقت اندر تواڈے سامنے نفلی عبادت دے 6 فوائد ذکر کرنا چاہنا۔ توجہ میرے والے، سب تو پہلا فائدہ نفلی عبادت دا اے جڑا بندہ نفلی نماز شروع کر دیندا نا، او اللہ دا شکر گزار بندہ بن جاندا ہے۔ وہ پھر اللہ دا نہ شکرہ نہیں رہ جاندا، او دا شمار اللہ دے شکر گزار بندیاں چ ہو جاندا ہے۔ اور اللہ پاک نے اپنے نبی صلی اللہ علیہ وسلم کو نفلی نماز پڑھن دا حکم بھی دیتا ہے۔ سننا اللہ دا قرآن دل لگا کے میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو توجہ نال سنن دی، سمجھن دی اور عمل کر کے اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے، رب العالمین نے، ارحم الراحمین نے، احکم الحاکمین نے اعلان فرمایا وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ اللہ پاک نے فرمایا اے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، رات دا کچھ حصہ تہجد دی نماز پڑھیا کرو، رات دا کچھ حصہ مصلی تے آ جایا کرو، نوافل دا اہتمام کریا کرو، رات دا کچھ حصہ ساڈے نال گلاں کریا کرو۔ فرمایا نافلۃ لک، یہ تواڈی نفلی نماز ہے، یہ تواڈے نفل ہو جان گے۔ عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، ان قریب تواڈا رب تانوں مقام محمود عطا فرمائے گا۔ حضرات عزیز وقار، مقام محمود ایک بڑا خاص مقام، بڑا اچھا تے بڑا افضل مقام ہے جڑا نبی پاک واسطے اللہ پاک نے بنایا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک حکم دے رہے میرے نبی رات دے وقت تہجد دی نماز پڑھیا کرو، صلاۃ اللیل قیام اللیل دا اہتمام کریا کرو۔ پھر کیتا میرے پیغمبر نے
سب تو پہلے فائدے تے غور کرنا، جڑا بندہ نفلی نماز شروع کر دیندا ہے اللہ نو شکر گزار بندیاں چ لکھ دیندے نے، او اللہ دا شکر گزار بن جاندا، نہ شکرا نہیں رہ جاندا۔ صحیح البخاری اندر حدیث پاک آندی ہے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز عشاء پڑھا کے گھر تشریف لے کے آئے نے، ماں جی فرماندیاں نے تھوڑا جہا آرام کیتا نبی پاک علیہ السلام نے، اس تو بعد میرے پیغمبر بیدار ہوئے، مسواک کیتی، وضو بنایا، مصلی تے آ گئے، 2 رکعتاں نبی پاک نے نفل پڑھے نے۔ ماں جی عائشہ فرماندیاں نے 2 رکعتاں تے ہے سن لیکن لا تسأل عن طولہن و حسنہن، ماں جی فرماندیاں نے اور رکھتا لمبیاں کنیاں سنے نہ پوچھو، اور رکھتا سونیاں کنیاں سنے نہ پوچھو، اور نامدر خشوع خضوع کنہ سیے نہ پوچھو، بڑیاں لمبیاں رکھتا پڑیاں میرے پیغمبر نے، بڑے خشوع خضوع نال 2 نفل پڑے میرے مصطفیٰ نے۔ حضرت عائشہ فرماندیاں نے بڑا لمبا قیام کیتا نبی پاک نے، دیر تک کھڑے قرآن دی تلاوت کر دے رہے، بڑا قرآن پڑھیا نبی پاک نے، لمبا قیام کرن تو بعد نبی پاک رکوع اندر چلے گئے۔ ماں جی فرماندیاں نے رکوع بھی اتنا لمبا سی جتنا قیام لمبا سی، پھر رکوع تو بعد نبی پاک سجدے اندر چلے گئے، سجدہ بھی اتنا ہی لمبا سی جتنا رکوع لمبا سی۔ نبی پاک نے 2 رکعتاں پڑھیاں نے، فجر دے قریب نبی پاک نے اپنی نماز نو مکمل فرمایا، نماز فجر پڑھان واسطے مسجد نبی اندر تشریف لے آئے، نماز مکمل فرمائی تے واپس کار آئے۔ اما جی عائشہ فرماندیاں نے نبی پاک آہستہ آہستہ ٹرے ہوندے نے، خراما خراما رویدہ رویدہ ہولی ہولی ٹرے آ رہے نے، تے میں آکھیا اللہ دے پیغمبر تہاڈی چال اندر تبدیلی ہے، تہاڈی ٹور اندر تبدیلی نظر آ رہی ہے، آہستہ آہستہ کیوں آندے پے جے؟ لیکن نبی پاک خاموش رہے، کوئی جواب نہ دیتا۔ ماں جی فرماندیاں نے میں اگے ود کے ویکھے آئے، رات لمبے قیام دی وجہ تو نبی پاک دے قدماں اندر سوزش آئی ہوئی ہے، پیر سوج سوج کے نبی پاک دے پھٹے ہوئے نے، ایڈا لمبا قیام حتی تورمت قدماہو، آپ دے پیر سوج بھی گئے نے، پیر اندر زخم بھی بن گئے نے۔ اے نبی دی رات ہے، ادھر امتی دی رات ہے، کلمہ تو بھی نبی پاک دا پڑھے آئے، کیوں جی پڑھے کہ نہیں پڑھے؟ سارے پڑھے نا، محبت دا دعویٰ بھی ہے۔ ادھر نبی پاک دی رات، آقا دی رات مصلی تے گزر دیئے، امتی دی رات ہوٹل تے گزر دیئے، نبی دی رات مصلی تے، امتی دی رات تھیٹر تے، نبی دی رات قرآن پڑھ دیاں گزر دیئے، کلمہ پڑھن والیاں دی رات گانے سن دیاں تے فلم ویکھ دیاں گزر جان دیئے، نبی دی رات مصلی تے، امتی دی رات ڈرامیاں تے، نبی راتاں رو کے گزار دینے، امتی راتاں سو کے گزار دینے، کٹل راتاں مصلی تے، کھلوتیاں پیر سوج جان دے۔ روزہ تو انہوں میرا خیال واہ ہی لگا، یہ ٹائم نالی ہیں، آج تے تو آڑے واسطے ماشاءاللہ بڑا سونا انتظام کر رکھیا، ذرا ہوشیار ہو کے بیدار ہو کے بہو۔ کٹل راتاں مصلی تے، کھلوتیاں پیر سوج جان دے، اللہ آکھے نہ جاگتنا، عبادت اے ہو جائی ہووے، جڑے راہ وچ کنڈے سٹ دے، اونا دیاں گٹھڑیاں چاوے، جڑے راہ وچ کنڈے سٹ دے، اونا دیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاوے، شرافت ہو جائی ہووے، لیکن دشمن بے تعریفاں لیاقت ہو جائی ہووے، اوہ 7 فلکا رب سوڑا خود مہمانیاں دے وے،
सदे वल वल करीब अपने ज़ियाफत हो जई होवे। सुनिए अल्लाह का कुरान। अल्लाह पाक ने अपने नबी दा एडा लंबा क़याम वेख्या। अल्लाह ने आसमान तो हुक्म नाज़िल फरमाया, फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम या अय्युहल मुज़्ज़म्मिल कुमिल लैला इल्ला क़लीला निस्फ़हु अविल कुस मिन्हु क़लीला औ ज़िद अलैहि वरत्तिलिल क़ुरआन तरतीला। फरमाया सोनिया सारी सारी रात ना जागया करो, कुछ हिस्सा जाग लिया करो, कुछ सौ लिया करो, असीं तुहाडे सौण नूं वी इबादत लिख छड्डांगे। नबी पाक अलैहिस्सलाम नु मां जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह, पक्का भी चला दो यार, मैं थोड़ा की बिगाड़िया, चला दो, बाकी भावां को बंद कर दो। मां जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा नबी पाक अलैहिस्सलाम नु अर्ज़ करदियां ने, सोनिया तुसीं ते मासूम हो, तुहाडा गुनाह कोई नहीं, तुहाडी गलती कोई नहीं, तुहानू अल्लाह पाक ने पाक भी बनाया है, तुहानू अल्लाह ने मासूम भी बनाया है, फिर एडे लंबे लंबे क़याम ते एडियां लंबियां लंबियां इबादतां क्यों करदे रहंदे जे? आपने फरमाया आयशा फला अकूना अब्दल शकूरा, मैं एडी लंबी लंबी इबादत करके अल्लाह दा शुक्र गुजार बंदा बनना चाहना वा। जिस अल्लाह पाक ने मैनू यतीम हालत अंदर पैदा कीता, 6 साल दी उम्र अंदर सिर तो मां दा साया उठा लिया, जिस अल्लाह पाक ने मैनू यतीम नू उठाया है, अरबों जमदियां सरदारियां सारी कायनात दियां सरदारियां दित्तियां ने, जिस अल्लाह ने मैनू यतीम मोहम्मद नू कदी मैं दादे कोल पढ़िया, फिर दादा फौत हो गया, फिर चाचे को आ गया, फिर चाचा अल्लाह नू प्यारा हो गया, जिस अल्लाह ने यतीम मोहम्मद नू शानाएं दित्तियां ने, अज मेरा सैर नू दिल करदा है अल्लाह फलकां दी सैर करा देंदा है, अज मैं इशारा करां ते अल्लाह चंद दो टुकड़े कर देंदा है, जिस अल्लाह ने इन्नियां अज़मतां दित्तियां ने। आयशा मैं उस अल्लाह दा शुक्र गुजार बंदा बनना चाहना वा। मंडी मदरसे दे दोस्तों तुहाडे ते अल्लाह ने किड्डे किड्डे फजल कीते होए ने, किड्डे किड्डे अल्लाह ने इनाम कीते होए ने। कदी तू भी रात नू उठ पिया कर, अदों सारे सुते होण, कदी तू उठिया कर, तू भी ते अल्लाह दा शुक्र करया कर, तू भी ते अल्लाह दा शुक्र करया कर, मुसल्ले ते खलो जाया कर, हाथ बन लिया कर ते शुक्र करया कर, पढ़िया कर अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। फरमाया ऐसा मैं अल्लाह दा शुक्र गुजार बंदा बनना चाहना, लंबे लंबे नफल पढ़ के मैं अल्लाह दा शुक्र गुजार बंदा बनना चाहना। सब तो पहला फायदा ये पता लगा, जड़ा बंदा रात दी नफली नमाज पढ़दा है ओदा शुमार अल्लाह दे शुक्र गुजार बंदियां च हुंदा है, ओ ना शुक्रा रहिंदा। समझ आई गल दी कि नहीं? ये कोई छोटी गल नहीं कि बंदा अल्लाह का शुक्रगुजार बन जाए, तुम समझते हो माड़ी मोटी गल है ना। जो शैतान नू अल्लाह पाक ने मरदूद करके रद्द करके अपने दरबार चो कढ़िया, शैतान ने उत्थे खलो के एक गल की आख्या, कहंदा सुम्मा लआतियन्नहुम मिन बैनि अयदीहिम व मिन खल्फिहिम व अन अयमानिहिम व अन शमाइलिहिम व ला तजिदु अक्सरहुम शाकिरीन। शैतान कहंदा अल्लाह मैं तेरे बंदियां दे अगों भी आवांगा, पिछों भी आवांगा, दाई साइड तो बाई साइड तो, अल्लाह मैं तेरे बंदियां नू चार चफेरे ओवर गुलाम दे फिसलाम दे बहकाण दी कोशिश करांगा। अल्लाह मैं बड़ा जोर लगावांगा, उन्हां नू बेनमाजी बनावांगा, ना ना इत्थे शैतान ने नहीं आखिया, उन्हां दे रोजे जाया करा देंगा, नहीं नहीं इत्थे शैतान ने नहीं आखिया, उन्हां नू गाने मौसीकी ते ला देंगा, ना शैतान ने इत्थे नहीं आखिया, उन्हां नू बेहयाई ते ला देंगा, ना इत्थे शैतान ने भी नहीं आखिया, बल्कि आंदा अल्लाह एहो जे वसवसे पावांगा, वला तजिदु अक्सरहुम शाकिरीन। बंदे तेरा शुक्र करना छड़ जाणगे, बंदे कुफराने नेमत कर लग जाणगे, बंदे तेरे नाशुकरे बन जाणगे। सोनिया शैतान दी इस कोशिश नू नाकाम करन दा इको तरीका है कि नफली इबादत करया कर, अल्लाह दे सामने नफली नमाज पढ़िया कर। ये पहला फायदा नफली नमाज दा। हुण दूजे फायदे ते गौर करना, जेड़ा बंदा नफली नमाज पढ़दा है अल्लाह दी जिंदगी दे गुनाह माफ कर छड़दा है।
गुनाहों तो पाक ते आपां कोई भी नहीं ना है, ते सारे गुनाहगार फिर नफली नमाज पढ़ो ताकि अल्लाह गुनाह माफ कर देवे। मुस्नद अहमद अंदर तिबरानी अंदर रवायत आंदी है, हजरत अब्दुल्ला बिन सलाम रजी अल्लाह तआला अन्हु इन्हां दे बेटे ने जिन्हां दा नाम है हजरत यूसुफ रहमतुल्लाह अलैह, ए ताबी ने हजरत यूसुफ रहमतुल्लाह अलैह, इन्हां नूं पता चलिया कि हजरत अबू दरदा रजी अल्लाह तआला बीमार ने, उन्हां दी बीमार पुरसी वास्ते आए ने। हजरत अबू दरदा दे कोल आए ते हजरत अबू दरदा कहंदे ने भतीजे आ किवें आना होया है, ते हजरत यूसुफ रहमतुल्लाह अलैह कहंदे ने जी मैं तुहाडी बीमार पुरसी वास्ते आया, मैनू पता लग्या सी तुसी बीमार हो, मैं तुहाडी तीमारदारी करन वास्ते आया वां, क्योंकि तुहाडा ते मेरे वालिद अब्दुल्ला बिन सलाम दा आपस अंदर बड़ा प्यार सी, उन्हां दी आपस अंदर बड़ी मुहब्बत सी, मैं तुहाडा पता लैण वास्ते आया। इत्थे हजरत अबू दरदा ने एक हदीस बयान कर दी, कहण लगे भतीजे अगर मेरे कोल आया है तो खाली ना जा, बल्कि नबी पाक दी हदीस तोहफा बना के ले जा। फरमांदे ने पुत्र मेरी जिंदगी दा आखिरी वक्त पे चलदा है, हजरत अबू दरदा कहंदे ने मेरी जिंदगी दे आखिरी साह पे चलदे ने, मैं तेरे सामने झूठ नहीं बोलांगा, गलत रवायत बयान नहीं करांगा। अबू दरदा कहंदे ने सुन ले नबी पाक ने फरमाया सी, अल्लाह दे नबी ने फरमाया सी जेड़ा बंदा वुजू बना लवे, अच्छी तरह वुजू बनाए, सुन्नत दे मुताबिक वुजू बना लवे, फिर 2 रकअतां खुशू खजू नाल पढ़े, इहदे विच अल्लाह तो सिवा किसे दा ख्याल ना होवे, खुशू खजू नाल 2 रकअतां पढ़े, सुम्मस्तगफर अल्लाह गुफिर लहू, फिर अल्लाह कोलों अपने गुनाहां दी माफी मंगण लग जाए, 2 रकअतां नफल दी बरकत नाल अल्लाह ओहदे गुनाह ही माफ कर छड्डेगा। पढ़ोगे ना इंशाअल्लाह, पढ़ोगे ना इंशाअल्लाह। तवज्जो कर दे जाना जरा। हुण दूसरी हदीस रमजान में ते नफले इबादत में किवें, नबी पाक ने फरमाया मन काम रमजान ईमानन व इहतिसाबन गुफिर लहू मा तकद्दम मिन ज़ंबिही। आपने फरमाया जेड़ा बंदा रमजान दी रातां नूं क़याम करदा है, नमाज़े तरावी पढ़दा है, दिन दा रोजा रखदा है, रात नूं नमाज़े तरावी दा इहतमाम करदा है, अल्लाह दे नबी फरमांदे ने अल्लाह पाक ओदी जिंदगी दे पिछले गुनाहां नूं माफ कर छड्डेगा। पढ़दे हो ना तरावियां माशाअल्लाह, क्यों जी घट ही बंदे ने इत्थे इंशाअल्लाह वाले। हुणे मैं कहां अल्लाह मक्के भी लै जाए मदीने भी लै जाए ते पूरे मजमे ने खिंच के आखना है आमीन। जे पुछया भी तरावियां सारे पढ़ दिओ ते 5-7 ही बोले ने भी हां जी ओए तरावियां पढ़िया करो अल्लाह दे बंदे। रमजान ने केड़ा कोई रोज आना है। इधर वेखो जरा नबी पाक दे सहाबा नूं रमजान अंदर नफली इबादत दा कितना शौक है। रमजान दा महीना आया, सब तो पहला दिन नबी पाक अलैहिस्सलाम मस्जिद दे अंदर आए तरावी दी नमाज पढ़ाने वास्ते। नबी पाक अलैहिस्सलाम आए, आपने तरावी दी जमात कराई, अल्लाह दा कुरान पढ़िया, सहाबा पिछे खलो के सुनिया। सुबह जाके सहाबा बाहर दसिया यार राती मस्जिद दे अंदर नबी पाक ने तरावियां पढ़ाइयां ने, कुरान पढ़िया, सुन के बड़ा सुकून आया। अगले दिन होर सहाबा आ गए, फिर नबी पाक ने तरावी दी जमात कराई, अल्लाह दा कुरान पढ़िया, सहाबा फिर जाके लोगों नूं दसिया। तीसरे दिन सहाबा इन्ने आ गए, मस्जिद नबी खचाखच सहाबा नाल भर गई है, बड़ा मजमा सहाबा दा लग गया। नबी पाक ने फिर तरावी दी जमात कराई, 3 दिन तरावियां पढ़ाइयां मेरे पैगंबर ने। चौथे दिन नबी पाक मस्जिद दे अंदर तशरीफ नहीं ले आए, सारी रात सहाबा इंतजार करते रहे, लेकिन नबी पाक तशरीफ ना ले आए। सुबह जब अल्लाह दे नबी फजर दी नमाज वास्ते आए, सहाबा कहंदे सोहणिया सारी रात इंतजार कीता, तुसीं नमाज पढ़ाउण वास्ते नहीं आए। आपने फरमाया मैनू डर लगा, मैनू खौफ लगा। सोहणिया कादा खौफ ते कादा डर लगा है। आपने फरमाया तुहाडी नफली इबादत तरावी वाली अल्लाह नूं एडी पसंद आई, मैनू डर लगा कि ते अल्लाह तुहाडे ते तरावियां फर्ज ना कर देवे। अगर तुहाडे ते फर्ज हो गईयां तुहाडे वास्ते काम मुश्किल हो जाएगा। क्यों जी मुश्किल होना सी कि नहीं? वो ते मस्जिद सी नबी पाक दी, मस्जिद नबी। पहले दिन बंदे थोड़े, दूजे दिन बोलते नहीं यार, ते तीसरे दिन उस तो भी साडी मस्जिद विच भी इंज ही हुंदा ना है, साडे उल्टे माशाअल्लाह, क्योंकि असी कलमा भी उन्हां दा पढ़िया, असी सहाबा दी मुहब्बत दे दावेदार हां, पक्के मोमिन हां। साडे खैर उल्टा हो जांदा काम। साडे पहले दिन आउंदा वड्डियां वड्डियां मस्जिदां च वेखिया अंदरों हाल फुल हो जांदा, बाहर बरांडे च भी 2 सफा। दूजा दिन आउंदा ते बरांडे वालियां 2 उड़ जांदियां ने, तीजा दिन आउंदा ते 3-4 अंदरों भी उड़ जांदियां ने। 5-7 दिन दे बाद फिर ओही 4-5 बाबे रह जांदे ने जिन्हां ने पुरानियां देसी खुराकां देसी घ्यो खादे होए ने, ओ तगड़े हुंदे ने। आ नौजवान मुंडे माड़े माड़े ने जेड़े कहंदे ने ना तू मैनूं जानदा नहीं,
میرے ڈولیاں چ بڑی جان ہے. میں کہا میں تینوں جاننا, تیرے کو 8 تراویاں پڑھیاں نہیں جاندیاں, 2 رکعتاں تو تینوں موت پیندی, تیری جان جاندی, بڑا جوان تو رہندا نہیں. اوے اللہ دے بندے, تراوی دی نماز پہلے دن تھوڑے تے دوجے دن اس تو بھی تھوڑے تے تیجے دن اس تو بھی تھوڑے. پھر جڑے دودھ پینے مجنو فصلی بٹیرے اے مسجد دے سامنے لنگ دینے تے پوچھ دینے قرآن کس دن ختم ہونا ہے, تے پتہ لگدا جی 27 ہونا ہے. کہندے کوئی مٹھائی بھی ہوئے گی, چاول شاول بھی ہون گے, ہاں جی ہون گے, تے پھر ٹائم نال ہی آ کے بیٹھے ہوندے نے. اوے تراوی دی نماز اللہ دے بندیو, نبی پاک نے فرمایا ہے جڑا رمضان دا مہینہ رات دی نماز پڑھدا ہے اللہ اودی زندگی دے پچھلے سارے گناہ معاف کر چھڑدا ہے. نفلی نماز پڑھو گے گناہاں دی معافی لینی. توجہ کر دے جانا, غور کر دے جانا ذرا. اللہ دی قسمیں اللہ تعالی بندیاں دے گناہ انج معاف کردا ہے, اللہ لوکاں نو وخا بھی دیندا کہ میں معاف کر دیتا ہے. توجہ نال گل سنیا جے ہر بندہ. خلیفہ ہارون الرشید دی بیوی جدا نام ملکہ زبیدہ ہے, اونوں پتہ لگیا مینا دے اندر حاجیاں نو پانی دی بڑی قلت ہوندی ہے. البدایہ والنہایہ اندر امام ابن کثیر رحمہ اللہ لکھدے نے, اونوں پتہ لگیا مینا دے میدان اندر حاجیاں نو پانی دی بڑی قلت ہوندی ہے. انہیں بڑا خرچہ کر کے نہر کھدوا کے حاجیاں واسطے پانی دا انتظام کر دیتا ہے. کڈی وڈی نیکی تے کڈا وڈا صدقہ جاریہ کیتا ہے, حاجیاں واسطے پانی دا انتظام کر دیتا ہے. ایک وقت آیا ملکہ زبیدہ فوت ہو گئی, اللہ نو پیاری ہو گئی, اپنے ایک رشتہ دار نو خواب اندر ملی ہے. تے رشتہ دار کہندا ملکہ اللہ نے تیرے نال کی سلوک کیتا ہے, یقیناً اللہ نے تینوں معاف کر دیتا ہوئے گا کیونکہ تو بڑی وڈی نیکی کیتی ہے, تو حاجیاں واسطے پانی دا انتظام کیتا ہے. تے ملکہ زبیدہ نے دے خواب اندر آکھے آئے اس نیکی دا تے اللہ نے مینوں اجر دینا ہی دینا سی. اللہ نے تے مینوں اس وجہ تو معاف کر دیتا ہے کہ میں بلا ناغا روزانہ رات نو 2 رکعت نفل پڑھیا کر دی ساں. اگر ساری تہجد نہ بھی پڑھی جائے, سلسلہ سیدی حدیث ہے, اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ روزانہ تہجد ٹائم 2 نفل پڑھدا ہے اللہ قیامت والے دن اس بندے نو غافلہ چ نہیں اٹھان گے بلکہ تہجد گزارا وچ اٹھان گے. اللہ تے مول پاندا جے تم کچھ کریں تے. ملکہ زبیدہ نے آکھیا کہ نہر کھدوائی ہو تے بڑی وڈی نیکی سی, اللہ نے اجر دیتا ہی دیتا ہے. اللہ نے تے مینوں اس وجہ سے ہی معاف کر دیتا ہے کہ میں روزانہ رات نو 2 نفل پڑھیا کرتی سا. کنے نفل؟ 2 نفل. اپنی روٹین بناؤ, اپنی روٹین بناؤ, اپنی روٹین بناؤ. ساڈی روٹین بڑی عجیب ہے. اے جڑا شیطانی چرخا ہے رات 1 بجے 2 بجے تک اسی دی جان نہیں چھڑ دے. جدوں اللہ سامنے آن دا ٹائم ہوندا ہے اسوں اسی گہری نیند سو جانے ہاں. پھر تہجد بھی گئی تے فجر بھی گئی. پھر شیطان ساڈے کنا اندر تے نک وچ پیشاب کر کے چلا گیا. پھر رحمت کتوں آئے, برکت کتوں آئے, پھر نحوست ہی چھاڑی ہے سونیا. اٹھیا کر پچھلی رات اللہ دے سامنے, اوے پچھلی راتیں رحمت رب دی کرے بلند آواز, اے گناہگاراں تے عاصیاں کارل کھلا رحمت دا دروازہ. جاگ بندیا جاگ ویلا سرگیدا, اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا. سرگی ٹائم ہونے تے اٹھ دیو, پورا سال اٹھنا انشاءاللہ. اور اٹھنا اذان تے چاہیے, اذان تے اٹھنا چاہیے. ایک مولوی صاحب نے کسی نے پوچھا جی روزہ گھگو تے کھولنا چاہیے کہ اذان تے؟ وہ کہندے نے جڑے مسلمان نے وہ اذان تے کھول دے نے, جڑے گھگو نے وہ گھگو تے ہی کھول دے نے. ہے اے گھگو تے ٹول تے پیپے سب جناب اج بھی چلے جاؤ مکے اندر, مدینے اندر, سعودیہ اندر, اور لوگ سارا سال روزہ رکھتے ہیں. سوموار تے جمعرات نو اوتھے جڑے حاجی گئے نے پوچھو انہاں نو, سوموار تے جمعرات نو افطاری ٹائم اوتھے ایویں دسترخوان لگدے نے جویں رمضان تے لگدے نے. نہ کوئی گھگو تے نہ کوئی پیپا, اے سارے خرافات ساڈے ہی ایتھے, اوتھے کچھ نہیں. روزہ رکھیا بھی اذان تے جاندا ہے تے کھولیا بھی اذان تے جاندا ہے. اذان تے یہی نبی پاک کا طریقہ ہے. سرگی ٹائم اٹھنا ہے اذان تے. اللہ اللہ جاگ بندیا جاگ ویلا سرگیدا, اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا. جیڑا بندہ رب دے در اتے آندا اے, میرا اللہ
उस्ते करम कमांदाए हो जा पाबंद नमाज तो नफली फर्जीदा उठ के कर ले कम तो रब दी मर्जीदा वुजू करके आजा जल्द मुसल्ले ते रख भरोसा तो एक रब इकल्ले ते है एहो तरीका पाक मोहम्मद अरबी दा उठ के कर ले कम तो रब दी मर्जी दा। हज़रात अज़ीम वक़ार दो फायदे हो गए। तीसरे फायदे ते गौर करना, जड़ा बंदा नफली नमाज पढ़दा है कल क़यामत वाला दिन होएगा कि मिलेगा। हदीस पाक अबू दाऊद दे अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है, मेरे आका फरमांदे ने बंदा अल्लाह दे सामने आया है, अल्लाह पाक फरमान के सब तो पहले सवाल नमाज दा है। अल्लाह पाक फरमान के दिया फर्दी नमाज़ां पूरियां ने या कोई कमी कोताही है। फरिश्ते कहणगे अल्लाह सोहणिया फर्दां दे अंदर फलां फलां जगह ते कमी रह गई, फर्जां अंदर फलां फलां जगह ते कोताही दी रह गई है। अल्लाह पाक फरमान के वेखो वेखो मेरे बंदे दी कोई नफली नमाज भी है कि कोई ना, वेखो एदा अमाल नामा कदी अशराक भी पढ़िए कि कोई ना, वेखो एदा अमाल नामा कदी रात नूं उठ के तहज्जुद भी पढ़िए कि कोई ना, वेखो एदा अमाल नामा कदी 10:30 11 बजे मस्जिद दे अंदर आके चाशत दियां 2 रकातां भी पढ़ियां कि कोई ना। सोहणिया 5 वेले रब सद्दे फिर ते आउणा ही आउणा है। ये ते रब ने फर्ज जो कर दिता है, प्यार दा नाम है, मोहब्बत दा नाम है, यारी दा नाम है। कदी बगैर सद्दण तो आ जाया कर, कदी बगैर बुलाण तो आ जाया कर। अपनी जिंदगी अंदर यार एक दिन ते इवें कर ले, मक्के जाना ते नसीबां दी गल है। कदी एक दिन ही फजर दी नमाज पढ़ के इशराक तक बह जा, इशराक के नफल पढ़ के कर जा, अल्लाह कबूल शुदा उम्रे दा सवाब अता कर छड़ेगा। वेखो फरिश्ते हो मेरे बंदे दी कोई नफली नमाज है कि कोई ना। फरिश्ते कहणगे हाँ अल्लाह एदी नफली नमाज मौजूद है। आवाज आएगी फअकमिलू लहू मा नक़स मिन फरीदतिही, मेरे बंदे दे फर्दां विच जेड़ियां कमियां ने ओ नफल पा के पूरी कर दिओ ते मेरे बंदे नूं जन्नत दे दाखले दा ऐलान कर दिओ। फरमाया जिथे जिथे फर्ज थोड़े ने उत्थे विच नफल पा के एदियां नमाज़ां दा खाता क्लियर करके इनू जन्नत दे दिओ। ते जे फरिश्ते आख्या भी या अल्लाह एदे फर्दां च कमियां ने ते नफल ते है ही कोई नहीं, ते फिर सजा पक्की है, फिर सजा मिलनी है, फिर नजात कोई नहीं। ते जे कोल नफल होए ते अल्लाह फर्दां दी जगह ते नफल पा के अल्लाह तेरा खाता पूरा कर देगा। यार एक दिन तो इवें दा बना लो, यार जिंदगी अंदर एक दिन ही इवें दा बना लो कि फजर दी नमाज पढ़ के बह जाओ, जिक्र अज़कार करदे रहो, अशराक से नफल पढ़ के कर जाओ। कई बंदे इंज करदे ने, अल्लाह जानदा है भी नमाज तो बाद दियां सुन्नतां छड्ड के नमाज तो बाद दी अज़कार भी नहीं करदे। हजे खब्बे पासे सलाम पूरा फिरदा नहीं, उठ के मस्जिद चो बाहर भी जिवें कर अग लगी जाके बुझानी। ये कादा तरीका यार? मस्जिद चो जा रहे हैं, जेल चो जा रहे हैं, बह जा सुकून नाल, जब तक उत्थे बैठा रहेगा बावुज़ू हालत दे अंदर जिक्र अज़कार करदा रहेगा, रहमत दे फरिश्ते तेरे वास्ते दुआ करते रहेंगे। ते बैठा रह की करना जाके अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना, गौर कर दे जाना जरा। नफल नमाज रमजान आ गया है, रमजान अंदर तस्बीह नमाज का एहतमाम करो, सलात व तस्बीह का एहतमाम करो। ये भी नफली नमाज है। तरीका दा हदीस पाक अंदर एक खास मौजूद है, मेरे को वक्त नहीं, अगे चलिए। सलात व तस्बीह एदा एहतमाम करना है रमजान अंदर, कहो इंशाअल्लाह हर बंदा कम अज कम एक सलात व तस्बीह जरूर पढ़े। चौथे फायदे ते जनाब गौर कर दे जाना, जेड़ा बंदा नफली नमाज का एहतमाम करदा है, अल्लाह पाक उस बंदे नू गैब दे खजानियां चो रिज़्क़ अता फरमांदा है। अज बेरोजगारी दा रोना हर बंदा रो रहा है, अज बेरोजगारी दा रोना ते गुरबत दा रोना, महंगाई दा रोना हर बंदा रोंदा फिरदा है। ओ मेरे मुसलमान भरावा, नफली नमाज तू शुरू कर दे, अल्लाह तेरियां लोड़ां थोड़ा पूरियां फरमा छड़ेगा। अल्लाह पाक तेनू गैब दे खजानियां चो रिज़्क़ दे दरवाजे खोल देवेगा। तवज्जो कर दे जाना जरा। सैयदना हजरत अनस रज़ी अल्लाह तआला अन्हु, इन्हां दी जमीन सी बसरे दे अंदर, बारिश ना होने दी वजह तो जमीन बंजर हो गई, जमीन खराब हो गई, खेती बाड़ी दे काबिल ही ना रही, बंजर हो गई जमीन। हजरत अनस नूं पता चलिया, तशरीफ लैके आए, अपनी जमीन की हालत वेखी तो बड़ी परेशान हो गया कि यार जमीन ते कोई बीज बीजन के काबिल रही नहीं।
بڑے پریشان ہوئے اپنی زمین ویکھ رہے نے پریشان ہوندے جاندے نے اچانک خیال آیا جلدی جلدی نال وضو بنایا وضو بنا کے مصلا بچھایا تے اپنی زمین اندر 2 رکعتاں نفل نماز پڑھے 2 رکعتاں سونیا اگر 4 پڑھے 6 پڑھے 8 پڑھے اللہ کڈی رحمت کرے گا تے میں 2 رکعتاں دی گل پیا کرنا حضرت انس نے 2 رکعتاں نفل نماز پڑھے نے فرماندے نے 2 رکعتاں پڑھ کے میں اللہ سامنے دعا پیا کرنا فرماندے نے ہجے میری دعا مکی نہیں اللہ پاک نے جڑی کئی دیر تو رکی سی بارش نازل فرما دیتے فرماندے نے بارش برس گئی انج دا برے کرم ہویا انج دی رحمت دیاں چھٹاں آئیاں کہ میری بنجر زمین اللہ نے دوبارہ زرخیز کر دیتے میری زمین اللہ پاک نے کھیتی باڑی دے قابل بنا دیتے اوے میری مجلس اندر آن والے بزرگوں جوانوں تساں کی نہیں کر کے ویکھیا ذمہ دار زیادہ بیٹھے میری مجلس دے اندر سونا یوریا تسی پا کے ویکھیا ڈی اے پی تسی پا کے ویکھیا مہنگیاں تو مہنگیاں سپریاں تسی کر کے ویکھیا ڈبل ڈسکاں تسی لا کے ویکھیا کی کچھ نہیں کیتا لیکن پیداوار پھر نہ ہوئی جنہ رزلٹ آنا چاہیے سی انہاں پھر نہ آیا کیوں نہیں آیا کیونکہ ساڈا اللہ نالوں تعلق ٹوٹ گیا ہے اسی پیڑی اندر ٹریکٹر چلایا تے وہ بھی سود دا چلایا تے اوتے گانے بھی چلا چھڈے کام سارے بے برکتی والے کیتے نے کدی وضو کر کے 2 رکعتاں اپنی زمین اندر نفل نماز پڑھ پھر اللہ ویکھی رحمت کیویں کردا ہے نفل چھڑ کے فردی پڑھ دے نہیں 12 بجے اٹھ کے منہ تو ہو کے تے جناب ٹر پیندے نے زمین تے پھر کہندے نے پیداوار نہیں ہوئی پیداوار اوتھے کی ہوے اللہ توجہ کر دے جانا ذرا رزق والے روڑے مک جاندے نے میں کہنا لکھ کے لے جاؤ تجربہ کر لو ازما لو بڑیاں شیاں تسی ازمائیاں کدی بھی ازما لو نفلی نماز دی عادت بنا لو اللہ پاک تہاڈی بے روزگاری والا روڑا ہی مکا چھڈے گا رزق اللہ تانوں وسیع تے کشادہ دے دے گا مسند احمد دے اندر آندا ہے توجہ کرنا بڑی پیاری حدیث سنا لگا نبی پاک دے صحابی نے بڑے غریب نے گھر دے اندر فاقہ ہے گھر دے اندر بڑی غربت ہے بڑے ماڑے صحابی نے نبی پاک دے گھر دے اندر تشریف لے آئے اپنی بیوی نو آ کے کہندے نے کھان واسطے کوئی چیز ہے کہ کوئی نہ بیوی کہنے لگی گھر دے اندر فاقے نے گھر دے اندر غربتاں نے کوئی شے کوئی نہیں اے پیغمبر دے صحابی واپس چلے گئے جنگل دے اندر جا کے چلے گئے جنگل دے اندر جا کے اللہ دے نال کالا ملا لیاں تے نفل پڑھنے شروع کر دیتے نے بیوی نے گھر کی کیتا ہے اونے جڑی پرانے زمانے دی او جناب آٹا بنان والی چکی ہوندی جدے 2 پارٹ ہوندے او چکی پرانے زمانے دی چلان والی اونے او چکی نو صاف کیتا تندور اندر اگ جلائے 2 رکعتاں نفل پڑھ کے تے اللہ سامنے ہاتھ چک دتے نے تے کہندی اللہم ارزقنا جدوں بندے تے بیبیاں رب سامنے جھکن والے سن ادو رزق دی تھوڑ ہوندی تے جدوں بندے ہون جناب جدوں بندے ہون ٹک ٹاکر تے بڑھیاں ہون فیس بک ماڈل تے پھر ایک وجہ ہوندا جو ہو رہا ہے جدوں نہ بیبیاں نو فیس بک تو فرصت تے نہ بابیاں نو نہ ٹی وی تو نہ ڈرامیاں تو فرصت ساری قوم ہی نماز تو دور ہوئی پھردی نفلی نماز تے جدوں ذوق شوق نہ ہوے پھر انج ہی ہوندا ہے پھر انج ہی غربتاں ڈیرے لاندیاں نے بھائی جان رب نال رجوع ضروری ہے تعلق باللہ بنانا ضروری ہے ویکھ غربت دے رولے مک دے صحابیاں نے گھر جناب او چکی نو صاف کیتا جدے نال دانے پیسی دے نے تے جناب تندور اندر اگ جلا دیتے تندور بھی خالی تے چکی بھی خالی لیکن رب دی ذات تے توکل تے بھروسہ تے ایمان سے اللہ سامنے رو رو کے دعا کر دی اللہم ارزقنا بندہ جنگل دی اندر بار دعا پیا کردا نفل پڑھ کے تے زنانی گھر پئی کر دی انج رحمت ہوندی ہو انج برکت ہوندی ہے حضرات عظیم اکار تھوڑی دیر گزر گئی عورت اٹھی جس وقت دعا کر کے فارغ ہوئی انہیں جا کے کی ویکھے آئے چکی چلی جاندی ہے آٹا نکلی جاندا ہے چکی چلی جاندی ہے آٹا نکلی جاندا ہے انہیں جا کے ٹکن چوکے تندور اندر ویکھے آتے سارا تندور گرم گرم روٹیاں نہ بھریا پیا ہے میرے پیغمبر دے صحابی گھر تشریف لے کے آئے نے گھر آ کے کہندے نے اصبتم بعدی شیئن میرے بعد کچھ آئی کہ نہ آئی کوئی گندم کوئی اناج کچھ آئی کہ نہ آئی لگی میرے سر دیا سائیاں اللہ پاک نے رحمت فرما چھڑی ہیں اللہ پاک نے برکت کر چھڑی ہیں اپنا وعدہ رب کریم نے پورا فرما دیتا ہے صحابی
صحابی گھر تشریف لے آئے ویکھیا حیران ہو گئے نے تے بڑا غور کر کے کہنے لگے ویکھاں تے صحیح دانے پائے کوئی نہیں چکی چوں آٹا کتھوں نکلدا پیا ہے لیکن انج نہیں سی کرنا چاہیے کیونکہ جڑے رب دے راز نے انہاں نوں راز ہی رہن دینا چاہیے ہے انہاں دی کھوج نہیں لگانی چاہیے میرے پیغمبر دے صحابی اگاں ودے نے چکی دا اوپر والا پارٹ اٹھا کے ویکھیا تے آٹا نکلنا بند ہو گیا ہے میرے پیغمبر دی خدمت اندر حاضر ہوئے سارا واقعہ بیان کیتا ہے میرے پیغمبر نے فرمایا میرے صحابی تیرا تے تیری بیوی دا توکل بھروسہ اللہ تے ایمان اللہ پاک نو ایڈا پسند آیا ہے اگر تو چکی دا اتلا پارٹ نہ چکدا قیامت تک چکی چل دی رہنی سی آٹا نکلدا رہنا سی کیونکہ تسی نفل نماز پڑھ کے رب کو دعا کی تھی تسی اللہ دے نام نے رجوع کیتا ہے تسی رب نال تعلق بڑھایا ہے تسی نفلی نماز پڑھیے فائدے نفلی نماز دے توجہ کر دے جانا ذرا اگلے فائدے تے غور کرنا پنجواں فائدہ جڑا بندہ نفلی نماز پڑھدا ہے اللہ جنت دے اندر محل تیار کر دیندا ہے نبی پاک معراج دی رات آسماناں تے گئے آپ نے اپنے اگے اگے کسے دے چلن دی آواز سنی آپ نے فرمایا جبریل کون ہے جڑا میرے تو پہلے جنت دے اندر چہل قدمی بیان کر جبریل عرض کردے نے سونیا تواڈے تو پہلوں جنت وچ جا کو نہیں سکدا جنت دا دروازہ تے تساں کھلانا ہے سونیا اے کالے رنگ دا تواڈا بلال ٹردا مکے دی زمین تے وے اللہ پاک نے جتیاں دی آہٹ جنت وچ پہنچا چھڈی ہے پیراں دی نہیں جتیاں دی بخاری اندر باقاعدہ نعلین دے لفظ موجود نے او یارو جس بلال دی جتی دی شان ہے اس بلال دی اپنی کی شان ہے نبی پاک واپس آئے معراج تو واپس آئے بلال نے بلایا فرمایا بلال میں رات معراج تے گیا تے میں جنت دے اندر تیرے پیراں دی آواز سنی ہے بلال تو کیڑی نیکی کرنا ہے کیڑا عمل کرنا ہے حضرت بلال کہندے نے سونیا باقی نیکیاں تے جنی اللہ توفیق دے کر لیندیاں نے لیکن ایک میری روٹین ہے ایک میرا معمول ہے سونیا میں جدوں بھی وضو کرنا وا میں وضو دے 2 نفل پڑھ لینا وا میں وضو دے 2 نفل کدی نہیں چھڈے آپ نے فرمایا پھر دی برکت اللہ نے تیرے پیراں دی آواز جنت وچ پہنچا چھڈی نفلی نماز نال اللہ پاک نے کالے رنگ دے غلام نو شام دے چھڑے آئے اس بلال دی ماں بھی غلام ہے اس بلال دا باپ بھی غلام ہے خود بھی غلام نے حبشی غلام نے تے نفلی نماز دی برکت نال اللہ پاک نے شان کے ڈا اونچا کر دیتا ہے حبشو آئی شان تک لے حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے کعبے اوپر اذان تک لے اللہ اللہ توجہ کر دے جانا ذرا حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا ٹور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا سوئی گئے اس میں کوئی کہوں سبحان اللہ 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 ٹور دائے او زمین اتے جنی تو اڈی تعداد اللہ جان دا اگر تسی دل نہ کے بولو دے مدرسہ پورا ہل جائے لیکن نیت اندر روڑائے بول دے نہیں جے اللہ کالے رنگ وچ جمال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے جس نے سوہنا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون اے ہور پیا چل دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا کہ متا کسے چرواہے نو پرایا کے 4 بکریاں خود سرکار گئنے تے کسے کالے نو مندہ نیاک بیٹھے حبشی جان حضور تو وار گئنے چل دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا کالا رنگت حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لاگے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں چکل لاگے تے کلمہ نہیں چھڑنا اگوں
بلال کیا تسی ویکھ لو اپنا ٹل لا کے اور رب نے رنگ بلال دا ونڈ چھڑیا ہر سونی صورت تے تل لا کے اب شو آئی شان تک لے سن حدیث دا ترجمہ حشر دے آڑے عرش تھلے نوری ممبر لگے حوصل ازان نام دے والوالے سارے ممبر آتے پھبے حوصل بلال حوصل وچ وچالے باقی سجے کھبے حوصل آقا پوچھ دے جنت دے اندر ٹردہ کون اے ہور پیا ٹردائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا وضو دے دو نفلان دی برکت حضرت بلال زمین تے ٹر دے پیران دا کھڑاک جنت دے اندر آخری بات میرا سلام ہے آخری فائدہ نفلی نماز دا جڑا بندہ نفلی نماز پڑھ دا ہے اللہ دی غیبی مدد آ جاندے ہیں اللہ وڈیاں وڈیاں مشکلات چوئے میں کٹ لیندہ ہے کہ بندے دے وہم و گمان اندر بھی نہیں ہوندہ صحیح بخاری اندر ہوندہ ہے اللہ دا ولی نام دا جریج رحمت اللہ تعالیٰ علیہ نفلی نماز پہ پڑھ دے توجہ کرنا ہر بندہ نفلی نماز پہ پڑھ دے ولی جریج رحمت اللہ علیہ انہاں دی ماں نے آواز دیتی پتر جریج میری گال سن اللہ دے ولی نماز پڑھ دے رہے ماں نو آواز نہ دیتی حالانکہ مسئلہ ہے وے بندہ نفلی نماز پڑھ رہا ہوئے ماں آواز دے وے نماز چھڑ کے ماں دی گال سن لینی چاہی دی ہے ولی جریج رحمت اللہ علیہ نماز پڑھ دے رہے ماں آوازہ دین دی رہ گئی آوازہ دین دی رہ گئی تے ماں نو خبر نہیں کہ میرا پتر نماز بیاں پڑھدا ہے بندہ کسنو آوازہ دین دا روے اگلا نہ سنے تے یار بندے نو غصہ آئی جاندہ ہے ماں نو پتہ جو نہیں سی انہیں آکھیا جریج پتہ نہیں کیوں آواز نہیں دے رہے ہیں ماں نو غصہ آ گیا تے غصے اندر آکے کہنے لگے جا جریج تو میری گل نہیں سنی میں دعا دینی ہے تینوں اس وقت تک موت نہ آئے جب تک کسے بدکار عورت دا چہرہ نہ ویکھ لیں حضرت محترم وقت آیا ایک عورت نے بدکاری کی تھی بکریاں دے چرواہے دے نال بچہ پیدا ہو گیا عورت نو پکڑیا گیا پوچھیا گیا بچہ کے دائیں انہیں آکھیا ولی جریج دا بچہ ہے پورے علاقے دے گنڈے مسٹنڈے بندے کٹھے ہو کے سارے آ گئے انہاں اللہ دے ولی نو کھچ کے معبد خانے چو باہر کٹ لیا مارا لگ پہ تشدد کرنا توانو پتہ ہے مولویہ کڑا کو گناہ ہو جاوے تے بندے چھات نہ لا دیندے نے اور کسے کو ہو بھی جاوے تے خیر صلی اللہ انہاں نے آکھیا ہے ناڑے نمازاں پڑھنا ہے ناڑے اللہ دا ولی بنیا ہویا ہے ناڑے تسبیح دن رات عبادت خانے وچ بیٹھا ہے تے ہاں کی کیتا ہے کہنے لگے میں کی کیتا ہے انہاں آکھیا تو ایس عورت دے نال معاذ اللہ زنا کیتا ہے بچہ پیدا ہو گیا عورت نے تہاڈا نام لایا ہے اللہ اللہ ولی جریج نو کوئی مارن لگ پیا کوئی گھسیٹن لگ پیا کوئی اللہ دے ولی نو مندہ بولن لگ پیا تے کئی بندے حدوں ود گئے اللہ دے ولی دا معبد خانہ ٹھان لگ پے انہاں دا عبادت خانہ تے انہاں دا خیمہ گران لگ پے نے اللہ دے ولی کہندے نے یار چھڈو مینوں 2 رکعتاں نماز پڑھ لین دیو تے پھر ویکھیاں جے کی ہوندا ہے 2 رکعتاں نفل دا مینوں دے دیو تو کی سمجھنا ہے 2 رکعتاں نماز نو رب اکبر دی قسم ہے جتھے کائنات دے ہتھیار نہ چلن اوتھے نفل نماز چلنے اوے جتھے کوئی میزائل تے کوئی ٹینک تے کوئی ایٹم نہ چلنے اوتھے چلنے تے نفل نماز چلنے جتھے بندہ بے یارو مددگار رہ جائیں اوتھے چلنے تے نفل نماز چلنے اللہ دے ولی کہندے نے 2 رکعتاں نفل پڑھن دا ٹائم دے دیو انہاں کہیا چلو جی پڑھ لو اللہ دے ولی نے 2 رکعتاں نماز پڑھی ہے توجہ کرنا 2 رکعتاں نماز پڑھ کے آئے نے جیڑا بچہ پیدا ہویا ہے آکے وہ دے پیٹ اتے ہاتھ ماریا انہوں کہندے نے بچے بول کے دس کے تیرا باپ کون ہے وہ بچہ بولے ہے تے بول کے کہنے لگا دودھ پیندہ چھوٹا بچہ پیدا ہوندہ کدوں بولدا ہے اللہ دے ولی دی کرامت ویکھ ذرا اے او ولی ہے جنوں صحیح بخاری اندر امام بخاری نے ولی لکھے ہے وہ دے پیٹ دے ہاتھ مارے آئے بچہ بول کے کہنے لگا لوگوں چھڑ دے ہو جریج ولی نو اے میرا باپ نہیں میرا باپ تے فلاں بکریاں دا چرواہا ہے لوگ شرمندہ ہو گئے اللہ دے ولی دی کرامت ویکھ کے شرمندہ ہو گئے کہنے لگے جی تواڈے تے بڑی زیادتی کی تھی سانو معاف کر دے ہو اگر تسی آکھو تواڈا معبد خانہ سونے دا بنا دئیے فرمایا رہن دیو مینوں لوڑ نہیں کہنے لگے اگر تسی آکھو تواڈا عبادت خانہ چاندی دا بنا دئیے ہیرے جواہرات لا دئیے فرمایا رہن دیو مینوں لوڑ نہیں پتہ لگیا جڑا اللہ دا ولی ہوندا ہے اونوں سونے دی لوڑ
جڑا رب دا صحیح ولی ہوندا انہوں چاندی دی لوڑ، انہوں مال کٹھا کرن دی لوڑ، انہوں سال دے دانے منگن دی لوڑ، بوئے بوئے جا کے عرس تے میلے دے نام تے پنن دی لوڑ نہیں پہندی۔ جڑا رب دا ولی ہوندا ہے او جناب کاڑے بکرے تے کاڑے ککڑ تے جناب اس دی مجھاں گاواں تے دانے کٹھے نہیں کریاں کردا۔ منگن والا پنن والا لالچ رکھن والا رب دا ولی نہیں ہو سکدا۔ جریج ولی کہندے نے نا جویں دا ہے سی اوویں دا ہی بنا دیو، نہ سونا نہ چاندی نہ ہیرے جواہرات جویں دا ہے سی اونج دا ہی بنا دیو۔ پتہ لگا 2 رکعتاں نفل دی برکت سارے علاقے دے دل وچ اللہ پاک نے جریج ولی دی عزت دوبارہ پا دیتی ہے، اللہ پاک نے کردار بھی صاف کر دیتا ہے۔ یہ 2 رکعتاں نفل نماز دی برکت ہے بھائی جان۔ حضرت ابراہیم اور سیدہ سارہ آخری بات، حضرت ابراہیم تینا دی بیوی سیدہ سارہ ہجرت کر کے جاندے پہنے ایک علاقے چو گزر ہویا، روایت بھی بخاری اندر ایک علاقے چو گزر ہویا، بادشاہ بڑا ظالم ہے، انہوں پتہ لگتا ہے جدوں میں کوئی عورت ہوندی ہے، جدوں میں کوئی خوبصورت عورت ہوندی ہے انہوں پکڑ لیندہ ہے تے گرفتار کر لیندہ ہے تے او دے نال زنا کردہ ہے۔ انہوں پتہ لگیا کہ ابراہیم نامی بندہ گزر رہا نال انہاں دی جناب بیوی ہے، انہیں بلا لیا، کہاں لگا روک لو، اپنے بندے بھیجے حضرت ابراہیم اور ماں جی سیدہ سارہ انہوں نے پکڑ کے لے آندا۔ بادشاہ نے بلا لیا، حضرت ابراہیم نے کہنے لگا تسی باہر چلے جاؤ۔ حضرت ابراہیم باہر چلے گئے۔ حضرت اودا ظالم دا ایک قانون سی کہ اگر خامد بیوی جا رہے ہوندے سن نا، اگر خامد بیوی جا رہے ہوندے سن تو پھر جناب وہ پکڑ لیندا سی، انہیں پکڑ لیا، کہنے لگا سیدہ سارہ نو کہنے لگا میرے کمرے اندر پہنچا دیو۔ او دے وزیراں مشیراں نے جناب سیدہ سارہ نو پکڑیا، او دے خاص کمرے اندر پہنچا دیتا۔ حضرت ابراہیم نو باہر سیدہ سارہ نو اللہ پاک نے حسن تے جمال بڑا عطا کیتا، بڑی خوبصورت عورت سن۔ سیدہ سارہ او دے خاص کمرے اندر، حضرت ابراہیم باہر چلے گئے۔ حضرت ابراہیم علیہ السلام بڑے پریشان نے کہ میری بیوی دی عزت خطرے اندر ہے۔ تسی خود سوچو اپنی بیوی بہن بہو بیٹی دی عزت بندے نو کڈی پیاری ہوندی ہے، ادونا دی عزت خطرے اندر ہوئے بندے نو نیندہ نہیں آندیاں، سکون نہیں آندہ، بندہ پریشان تے مضطرب رہندا ہے۔ حضرت ابراہیم باہر پریشان، سیدہ سارہ اندر پریشان۔ حضرت ابراہیم نے باہر اللہ دا نام لے کے نفل نماز پڑھنا شروع کر دیتا۔ سیدہ سارہ نے اندر او دے کمرے اندر وضو کیتا، وضو کر کے نفل نماز بڑی جڑی دعا کیتی، اور پردے اندر میری ماما پہنا آئیاں بیٹھیاں، آخری گل تے غور کرنا۔ سیدہ سارہ نے دعا کیتی، سامنے ظالم بادشاہ کھلوتا ہے جڑا چند لمحے بعد سیدہ سارہ دی عزت تے حملہ کرنا چاہتا ہے، جڑا تھوڑی دیر بعد سیدہ سارہ نو ہاتھ پانا چاہتا ہے، سامنے ظالم بادشاہ کھلوتا ہے۔ تے سیدہ سارہ نے دعا کیتی، اللہ سونیا او تیرے نبی ابراہیم خلیل تے اس وقت ایمان لے کے آن والا میرے تو سوا دوجہ بندہ تے عورت زمین تے ہے ہی کوئی نہیں، اللہ ایک میں سارا جن نے تیرے نبی تے ایمان لے کے آندہ ہے۔ اللہ سونیا جے پوری زمین تے ایک مومن عورت دی بھی تو عزت نہ بچاوے دے تیری رحمت کے سواستے، تیری مدد تے تیری نصرت کے سواستے، اللہ میں مومنہ بھی ہاں، تیرے یار دی بیوی بھی ہاں، تیرے خلیل دے نکاح اندرہ۔ اللہ سونیا جنے گندے گناہ دا ارادہ لے کہ بادشاہ میرے وال لانا چاہتا ہے، اے تے گناہ میں ادو بھی نہیں کیتا جدو میں تیرے نبی دا کلمہ نہیں سی پڑھیا۔ اللہ اے گناہ تے میں اسلام قبول کرن تو پہلے بھی کدی نہیں کیتا، تیرے نبی دا کلمہ پڑھن تو پہلے بھی کدی نہیں کیتا۔ اللہ ہون تے میں تیرے خلیل دی عزت تے آبرو تے امانتا، اے گناہ تے میں تیرے نبی نال نکاح کرن تو پہلے بھی زندگی چ کدی نہیں کیتا۔ اللہ سونیا میری عزت بچا لے، میری ماں بہن کدی تم ہی اللہ دے سامنے ایڈی وڈی گل کرنا۔ اللہ سونیا میں تے کدی اس گناہ دا سوچیا بھی کوئی نہیں، اگر کسے ماں بہن نے کدی اس گناہ دا تصور بھی نہ کیتا ہو ہی نہیں سکتا کہ وہ دی عزت لٹ جائے۔ ایڈا بڑا بول بولن والا کوئی ہووے تے صحیح رب دے سامنے، لیکن ساڈے سب دے کردار مشکوک نے، اسی ایڈی وڈی گل کتھوں کر سکنے ہاں۔ سیدہ سارہ نے گل کیتی ہے، اللہ پاک نے ظالم بادشاہ دی لتاں تے فالج پا دیتا ہے، گوڈیاں تک زمین دے اندر دھنس گیا، زمین دے اندر غرق ہو گیا۔ ہاتھ بن کے کہندا ہے تو تے بڑی کو ڈاڈی عورت ہیں۔ پھر جڑے ایویں دے لوگ ہوندے نے انہاں دے عقیدے تے کچے ہی ہوندے نے بھی یہ بڑی پہنچی ہوئی ہستی ہیں، اے بڑے پہنچے ہوئے نے، کہاں لگا تو بڑی کوئی وڈی ذات ہیں، تو تے بڑی کوئی وڈی تے پہنچی ہوئی عورت ہیں، میریاں لتاں تے فالج پہ گیا ہے۔
اپنے رب کو دعا کر اللہ مینوں ٹھیک کر دے، دوبارہ اس ارادے نال میں تیرے وال نہیں آوانگا، دوبارہ میں اس ارادے نال تیرے وال نہیں آوانگا۔ سیدہ سارہ نے دعا کی تھی اللہ انہوں صحت دے دے، انہوں بری کر دے، اگر اتنے مر گیا تے قتل میرے تے پہ جائے گا۔ اللہ پاک نے انہوں تندرست کیتا، زمین چو باہر آیا تے شیطان ایڈی جلدی کدو بندے دی جان چھڑ دے، کدو بندے دے ذہن تے دماغ تے گناہ دا بھوت سوار ہویا ہوئے، جلدی بندہ کتھوں باز آندا ہے۔ دوبارہ پھر وہی ارادہ لے کے اگے ودیاں، بی بی سارہ نے پھر دعا کیتی، پھر فالج پیا زمین اندر اگر کون لگ پیا، پھر دعا کیتے، ادو اپنا 3 وریوں نے کوشش کیتی، ناکامیاب ہویا تے باہر آیا، آکے کہنے لگا چھڑ دے ہوئے تے بڑی کوئی پاک دامن بی بی ہے، چھڑ دے ہوئے تے بڑی کوئی پاک باز عورت ہے، یہ دی عزت خراب کرن اندر میں کدی کامیاب نہیں ہو سکتا۔ کہندہ ایڈی اللہ دی ولی عورت ہے، ایڈی خدمت دے اندر میری بیٹی حاجرہ وقف کر دے ہو، اپنی بیٹی دے دیتی خدمت دے واسطے۔ حضرت ابراہیم دی نفل نماز دی برکت نال اور بی بی سارہ دی نفل نماز دی برکت نال اللہ پاک نے عزت بھی بچا لئی، اللہ نے خدمت واسطے لونڈی بھی دے دیتی ہے۔ نفل نماز بھائی جان، نفل نماز جتھے کوئی شے کم نہ آئے